قیامت دے دن دیاں سختیاں ویکھ کر کے ماما اپنے بچیاں نو دودھ پلانا چھوڑ دین گیاں، ماما اپنے بچیاں نو دودھ پلام تو دوڑ جان گیاں، اور فرمایا وَتَدَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا، ہر حمل والیاں اپنا حمل گرا دین گیاں، وَتَرَى النَّاسَ سُكَارَى، سونیا تو لوکاں نو ویکھیں گا انج لگے گا جی میں پاگل ہو گئے نے، جی میں نبیاں عقلاں خراب ہو گئیاں نے، جی میں نانو سمجھ نہیں رہ گئی تے عقل نہیں رہ گئی۔ فرمایا وَمَا هُمْ بِسُكَارَى، او پاگل نہیں ہوئے ہونگے، وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ، تیرے رب دی عذاب دی شدت اتنی ہوئے گی کہ لوگاں دیاں عقلاں درست نہیں رہ جان گیاں۔ اللہ اکبر۔ اللہ دوسرے مقام تے فرمایا، اللہ فرماتے نے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها، فرمایا جدو قیامت دا زلزلہ آئے گا، قیامت دا زلزلہ، آج کئی نماز نہیں پڑھ دے، وہ کدوں دا انتظار پیا کرنا ہے، آج نہیں نیکی بنانا تے کدوانا ہے، وہ میں نو دسنا کیڑا طوفان ہے جدا انتظار کرنا ہے کہ وہ طوفان آئے گا تے توبہ کرانگے، وہ دسنا کیڑی آندی ہے جس آندی دیان دا انتظار کرنا ہے کہ وہ آندی آئے گی تے پھر توبہ کرانگے، وہ دسنا کیڑا زلزلہ ہے جس زلزلے دیان دا انتظار کرنا ہے کہ وہ زلزلہ آئے گا تے توبہ کرانگے۔ ایسا نہ ہوئے تو توبہ نہ کرے تے زلزلہ سب تو وڈا آ جائے، عذاب سب تو وڈا آ جائے، طوفان سب تو وڈا آ جائے۔ اس واسطے آ توبہ وال آہن رب دے در تے سر نو جھکا، پیچھے کم نہیں ہونی تیری التجا، آہن رب دے در تے اے بنگلے زمیناں تے گڈیاں نہ خوصل تے جیباں کفن نال لگیاں نہ خوصل، تیرے بینک بیلنس نہ کرسن وفا، پیچھے کم نہیں ہونی تیری التجا، آہن رب دے در تے۔ قال اللہ تعالی